السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر
إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر والعصر قسم ہے زمانے دی والعصر قسم ہے عصر دے ٹائم دی ان الانسان لفی خسر یقیناً انسان خسارے دے اندر الا الذین آمنوا وعملوا الصالحات سوائے ان لوگوں تو جو ایمان لے آئے اور نیک عمل کیتے وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ اور انہوں نے زندگی بھر حق بات دی تلقین کی تھی وَتَوَاصَوْا بِالصَّبْرِ اور صبر دی تلقین کر دے رہے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب قرآن کریم دے آخری پارے دی چھوٹی جی عظیم الشان سورت العصر تلاوت کیتی ہے اے مکی سورت ہے اللہ تبارک و تعالی نے اس سورت نو اس دور دے اندر نازل فرمایا سی جس ویلے کافراں دا کفر اور جبر و تشدد اپنے زوراں دے اندر سی اللہ دی ذات نے اپنی ایک خاص جماعت دی پہچان کروائی کہ مکے جیسے بابرکت شہر دے اندر رہن والے کچھ ایسے لوگ نے کہ مکے دے اندر رہ کے بھی خسارے دے اندر جا رہے ہیں نقصان دے اندر جا رہے ہیں انہاں چوں ایک ایسی بھی جماعت ہے جیڑی رب نو بڑی پیاری ہے اللہ نے انہاں نو خسارے کولوں بچا لیا اس دور دے اندر اللہ رب العالمین نے جس جماعت دا تذکرہ فرمایا کہ الا الذین آمنوا وعملوا الصالحات رب نے اس سورت دے ابتدا دے اندر قسم اٹھائی ہے والعصر کہ مینو زمانے دی قسم ہے یا مینو اثر دے ٹائم دی قسم ہے
اللہ نہ بھی قسم اٹھائے تے تاں بھی سانو یقین ہے کہ رب دی ذات سچی ذات ہے، سچی بات ہے رب دی. لیکن اللہ آندے نے کہ میں رب ہو کے انسانوں قسم چک کے کہہ رہا کہ تسی خسارے دے اندر جا رہے ہو، نقصان دے اندر جا رہے ہو. اللہ دی ذات نو انساناں دا نقصان کنا ناپسند ہے، اور انساناں دا سکون دے اندر ایمان دی حالت چ رہنا رب نو کنا پسند ہے. فرمایا ساری دنیا دے وچوں، سارے انساناں دے وچوں اگر کوئی کامیاب جماعت ہے تے اوے جدے اندر چار خوبیاں پائیاں جا رہی ہیں. چار خوبیاں اللہ کرے ساڈے تے سارے آ جان. اور یہ بنیاد ہے کہ اگر یہ چار خوبیاں ساڈے چین نے تے سمجھو اسی ایمان والے ہیں. سمجھ لو کہ قیامت دے دن رب دا دیدار نصیب ہو جائے گا. اگر یہ چار خوبیاں موجود نے تو انشاءاللہ اللہ دے عرش دا سایہ بھی ملے گا، حوض کوثر دا پانی بھی ملے گا. اگر چار خوبیاں سی اپنے اندر پوریاں کر لیاں اور انشاءاللہ اللہ دے فضل نال نہ موت دے ویلے کوئی تکلیف محسوس ہوئے گی، نہ قبر دے عذاب دی کوئی پریشانی ہوئے گی، نہ حشر دے میدان دے اندر کوئی بات ہوئے گی. انشاءاللہ رب دی رحمت دے سائے تھلے انسان آ جائے گا. کیونکہ رب العالمین نے اعلان کیتا ہے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ. اس خسارے تو نقصان تو کون بچے گا؟ جیڑا ایمان والا ہے. چار خوبیاں قرآن نے دسیاں نے. پہلے نمبر تے دسیا اِلَّا الَّذِينَ آمَنُوا، جیڑے ایمان لے آئے نے. ایمان کی چیز ہے؟ اللہ دی ذات نو ایک مننا، اللہ دے فرشتیاں تے ایمان لے آنا، اللہ دے سارے نبیاں نو برحق سچا نبی مننا. اللہ نے جیڑی ساری تقدیر لکھ دیتی ہے او دے اتے ایمان لے آنا. ربا جو لکھیا ساڈا ایمان ہے او برحق چیز ہے. اللہ نو ایک مننا، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا آخری نبی مننا کہ ادوں بعد کوئی دنیا دے اتے نبی نہیں، نواں نبی نہیں آئے گا، آخری نبی نے. صحیح حدیث دے اندر امام الانبیاء علیہ السلام نے ایدی بڑی وضاحت فرمائی ہے کہ ایمان کی چیز ہے. حدیث جبریل دے اندر بھی ادا تذکرہ فرمایا ہے. فرمایا التؤمن باللہ، اللہ دی ذات تیرا کامل ایمان. اللہ وحدہ لا شریک، اللہ دا کوئی شریک نہیں، اللہ دے اندر کوئی کمزوری نہیں، اللہ کسے دے سامنے بے بس نہیں، اللہ نو کسے دی کوئی پرواہ نہیں، اللہ دی برابری کرنے والا کوئی نہیں. اللہ دے آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے، اونا تو بعد کوئی نبی دنیا تے نہیں آئے گا. اور تیسرے نمبر تے فرمایا اللہ دے فرشتیاں تے ایمان کی مننا ہے. اللہ دے فرشتے اللہ دی مخلوق نے، اللہ دیاں بیٹیاں نہیں. اللہ دے فرشتے اللہ دے برگزیدہ بندے نے، اللہ دے عبادت کرنے والے بندے نے. فرشتے رب العالمین دی مخلوق نے، اللہ دے حکم دے پابند نے، وہ بھی اپنی منمانی نہیں کر سکتے. اے فرشتیاں تے ایمان ہے. کائنات دے اندر، دنیا دے اندر ایسے لوگ بھی مکے والے تو بعد موجود سن جڑے فرشتیاں دے انکاری سن. فرشتے کوئی شے نہیں،
تے نال ہی فرمایا ایمان اس بات دی اتے بھی ہے کہ ویلا آنا میں قبر چوٹ کے رب دے سامنے پیش ہونا آ بنیاد انتو منا بالقدر خیر ہی و شر ہی اس بات دی اتے بھی ایمان لے آنا رب دی ذات نے آسمان و زمین دی پیدائش تو 50,000 سال پہلے ساری تقدیر لکھ دیتی ہے کہ آن گے آ کم کرن گے ساڈا ایمان ہے اللہ جیڑی شاید تساں لکھ دیتی ہے برحق ہے ساڈا یقین ہے تقدیر برحق ہے تقدیر دے اتے ایمان لیاؤنا فرض ہے واجب ہے لازمی ہے جیڑا تقدیر دا انکاری ہے ایمان دا انکاری ہو دے سینے چ کوئی ایمان نہیں پاوے بیت اللہ چو دی موت واقع ہو جائے جیڑا تقدیر دا انکاری ہے اسلام چ کوئی ہوتا عمل دخل نہیں تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جتے آخرت دے دوبارہ اٹھن تے ایمان تقدیر دے اتے ایمان نال اے دی شرط لگائی کہ ان عیسیٰ عبد اللہ و رسولہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالی دے بندے تے اللہ دے رسول نے اللہ دے بیٹے بھی نہیں انہاں دی ہور بھی کوئی حیثیت نہیں نہ او اللہ نے نہ اللہ دے بیٹے نے اے مننا کہ ان عیسیٰ عبد اللہ و رسولہ کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بندے قرب قیامت آن گے اس بات تے بھی یقین رکھنا ہے امرزئی قادیانی اسے وجہ تو ہی برباد ہو گیا بے ایمان ٹھہرائے گئے کہ انہوں نے حضرت عیسیٰ علیہ السلام دے بارے جی میں عیسائیاں دا گندا عقیدہ ہے ایویں مرزئیاں قادیانیاں بے ایماناں دا بھی گندا عقیدہ ہے دے بارے دے اندر عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے اپنے وقت دے اندر آئے نے اللہ نے آسمانہ تے اٹھا لیا انہوں نے اور قیامت دیاں نشانیاں جو ایک بڑی نشانی نے کہ قرب قیامت عیسیٰ علیہ السلام اترن گے کتنے آن گے دمشق دی جامع مسجد دے مشرقی مینارے تے امام نسائی نے روایت نقل کیتا ہے کہ جناب عیسیٰ علیہ السلام قرب قیامت آن گے آسمانہ تو اترن گے کیویں اترن گے آقا فرماندے نے دو حضرت عیسیٰ اللہ دے نبی قرب قیامت آن گے اللہ دے فرشتیاں دے پراں دے اوتے ہاتھ رکھے ہون گے دو فرشتے دائیں بائیں اللہ دے نبی دمشق دی جامع مسجد دے مشرقی مینارے دے اوتے عصر دے ٹائم تے رب دے حکم نال اترن گے اور آن گے اپنی شریعت نہیں بیان کرن گے اے شریعت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نو بیان کرن گے آگے نماز اے شریعت دے تابع حضرت عیسیٰ علیہ السلام بیت المقدس سے دمشق دی جامع مسجد مشرقی مینارے تے عصر دے ٹائم تے نازل ہون گے تے مرضیاں کی آکھیا او جی جڑے عیسیٰ علیہ السلام آنے سننا اور ساڈا مرزا قادیانی بے ایمان او نعوذ باللہ عیسیٰ علیہ السلام دی شکل انہاں دی مسیح انہاں دی مسیل بن کے نازل ہو گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تھی کہ عیسیٰ علیہ السلام ہون گے زمین تے 45 سال رہن گے تے بیت اللہ دا حج بھی کرن گے اور پھر مدینے دے اندر آن گے اولاد بھی ہوئے گی انہاں دی
عیسیٰ علیہ السلام مدینے دے اندر فوت ہون گے، صلی علیہ المسلمون، مسلمان انہاں دا جنازہ پڑھ کے ثم یدفن معی فی قبری، فرمایا میرے روضے دے اندر ایک قبر دی جگہ موجود ہے جتے عیسیٰ نبی دفن ہون گے۔ تے مرزا قادیانی نے تے حج کیتا ہی نہیں، مکے مدینے تے وہ گیا ہی کوئی نہیں۔ اس واسطے مسلمانوں کسے دھوکھے فریب دے اندر نہ آیا جنی دیر تک حضرت عیسیٰ علیہ السلام دے بارے اے عقیدہ نہیں رکھو گے کہ اللہ دے نبی نے آسمانہ تے اٹھائے گئے نے، قرب قیامت آن گے، اور پھر قرآن نے بیان کیتا ہے وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ قَبْلَ مَوْتِهِ۔ عیسیٰ علیہ السلام جدو دنیا تے آن گے وقت آئے گا عیسیٰ علیہ السلام دی وفات تو پہلے پوری دنیا دی اتے نہ کوئی یہودی رہے گا نہ عیسائی رہے گا، کوئی غیر مسلم نہیں رہے گا، ساری دنیا دی اتے اسلام پھیل جائے گا، کوئی دنیا تے ٹیکس نہیں رہے گا، کوئی دنیا دی اتے آج جرمانے نہیں رہن گے، دنیا تو خنزیر ختم ہو جائے گا، ایدا وجود مک جائے گا، اسلام ہی اسلام ہوئے گا۔ آج تک نبی علیہ السلام تو بعد میں دا کوئی دور نہیں آیا، اس واسطے ایک شرط لگائی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ ان عیسیٰ عبداللہ و رسولہ، عیسیٰ علیہ السلام اللہ دے بندے نے، اللہ دے رسول نے، قیامت دے قریب آن گے، ینزل فیکم ابن مریم حکما عدلا، فرمایا وہ ایک حاکم بن کے بادشاہ بن کے دنیا دی اتے آن گے، اپنی نبوت دا کے پرچار نہیں کرن گے، نبی علیہ السلام دے دین دی تبلیغ کرن گے۔ اگے شرط کی دسی ایمان دی، فرمایا والجنت والنار حق، اس بات تے بھی ایمان رکھے اللہ جنت تیری نعمت تیری رحمت برحق ہے، اللہ تیرے نافرمان کافراں واسطے جہنم میں او بھی برحق ہے۔ اینا چیزاں تے جدو ایمان ہو جائے گا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو اینا چیزاں دے اتے ایمان لیندا اللہ نو مان لیا، اے دے سینے دے اندر ایمان آ گیا تے ہن کیے وَعَمِلُوا الصَّالِحَاتِ، اینا یقین کرن تو بعد ہن اس بندے تے لازم ہے کہ اگے عمل بھی کرے، اللہ نو من لیا، عقیدہ صحیح ہو گیا، ہونے اے دے اتے ذمہ ہے، آقا فرماتے نے اقام الصلاۃ و ایتاء الزکات، کلمہ پڑھ کے ہونے نو نماز پڑھنی پوے گی، اینو رمضان دے روزے رکھنے پہن گے، اللہ نے مال دیتا ہے زکات دینی پوے گی، اللہ نے مال دیتا ہے بیت اللہ دا حج کرنا پوے گا، اے دے اتے اعمال عمل کرنا بھی رب العالمین نے فرض کر دیتا ہے۔ ہن اے دے ذمے عامل الصالحات انج سمجھو کہ نیک اعمال ایمان دی حفاظت واسطے نے، دوالے اینو محفوظ رکھن واسطے، ایمان نو ہرا بھرا رکھن واسطے اللہ دی ذات نے اعمال صالحہ شرط قرار دیتے ہیں۔ ہن عمل کرو گے تے درجے وادے جان گے، جیویں جیویں تسی نیک اعمال کرو گے تواڈے درجے بلند ہوندے جان گے۔ اللہ نے جنت دیاں کئی قسماں رکھیاں نے، اے کیوں رکھیاں نے؟ اعمال دے لحاظ نال، کوئی کسے جنت دے اندر کوئی کسے جنت دے اندر، تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اذا سالتم الجنہ سالتم اللہ الجنہ، میرے امتیو جدو تسی رب کولو جنت دا سوال کرنا فَسَأَلُوهُ الْفِرْدَوْسَ،
اللہ کولو جنت الفردوس منگیا کرو، فَإِنَّهُ أَعْلَى الْجَنَّةِ، اے جنت ساریاں جنتاں تو اعلیٰ تے بلند جنت ہے، وَفَوْقَهُ عَرْشُ الرَّحْمَٰنِ، اے جڑی جنت الفردوس ہے سب تو اعلیٰ بھی ہے اس واسطے کہ دی چھت رب دا عرش ہے۔ اے اعمال دے ذریعے نبی علیہ السلام نے تائیں تے فرمایا سی اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور اپنی پیاری پھوپھی سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا، سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ سید الشہداء دی امشی راوی نے آقا نے کی فرمایا سی، یا صفیہ تم امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صفیہ رضی اللہ عنہ پیغمبر علیہ السلام دی تسی پھوپھی لگ دیاں نے تے کی کرنا، اے مالی اے مالی اے مالی عمل کریا جے، عمل کریا جے۔ اپنی بیٹی فاطمہ رضی اللہ عنہ سیدہ تو نساء اہل الجنہ، آپ انہوں نے کی فرمایا نے بیٹی اے مالی تین دفعہ فرمایا بیٹی عمل کریا جے، عمل کریا جے، عمل کریا جے، فَإِنِّي لَا أُغْنِي عَنْكَ مِنَ اللَّهِ شَيْئًا، اگر عملی کوتاہی ہو گئی تو میں رب دی عدالت دے اندر تو انہوں بچا نہیں سکاں گا۔ اس واسطے ایمان اللہ دی ذات دے اتے لیون تو بعد اے دے واسطے ایمان واسطے نقصان تو بچن واسطے پہلی شرط ایمان، دوجے نمبر تے فرمایا وَعَامِلُ الصَّالِحَاتِ، زندگی بھر نیک اعمال کرنے نے، اور نیکی دے اندر ترازو نہیں پڑنا کہ یہ دا ثواب کنا کوئے، اے نہیں ویکھنا، دیکھنا کی ہے کہ پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم دے دیتا بس انجی کرنا ہے، اے کم سونے نبی نے کیتا ہے میں انہوں ہی کرنا ہے، اے نہیں کیتا میں اس کام نو ویکھنا بھی نہیں۔ ساڈا ایمان کیسا ہونا چاہیے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری دے اندر ہے، ایک آدمی نے نا اعتراض کیتا، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ مسجد نبی دے اندر مدینے مروان بن حکم رضی اللہ عنہ دے دور دے اندر مدینے دے قائم مقام گورنر بھی بن گیا سن۔ اس ویلے دا جڑا گورنر ہوندا سی وہ نمازاں آپ پڑھاندا ہوندا سی، گورنر امیر سپاہ سالار او بندا ہوندا سی کہ جدے کول سب تو زیادہ دین دا علم موجود ہوندا سی، قرآن جنوں ہوندا سی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ قائم مقام گورنر بن گئے، نماز پڑھا دے مسجد نبی دے اندر۔ ایک آدمی نے اعتراض کیتا کہ ابو ہریرہ رضی اللہ عنہ تسی فجر دے اندر 2 رکعتاں دے اندر اچھی پڑھ دے ہو، زور دے اندر 4 رکعتاں چی چپ کر رہندے ہو، اثر چ بھی چپ کر رہندے ہو، مغرب دیاں پہلی رکعتاں اچھی پڑھ دے ہو پھر پچھلی چپ کر دے ہو، عشاء دے اندر بھی 2 رکعتاں اچھی قرات کر لیندے ہو، پچھلیاں 2 رکعتاں چپ کر کے انج کیوں کردے ہو؟ اے کیوں کی دا سوال کیتا انہیں؟ تے ایمان پھر ایمان ہی ہوندا ہے نا۔ جناب ابو ہریرہ رضی اللہ عنہ تیری نبی دی ذات نال کیسی پیاری محبت سی، آندے نے مینو کیوں دا نہیں پتا کہ انج کیوں کرنے، میرے سونے نبی نے انج کیتا اسی تاں کرنے، آؤ ساڈے اعمال بھی اج انج ہو جان کہ نماز انج کیوں پڑھ دی اس ٹائم تے نبی علیہ السلام نے پڑھی ہے، بیٹی بیٹے دا رشتہ اس طرح نکاح کیوں کیتے نے؟ اس واسطے کہ نبی علیہ السلام نے کیتے نے۔ ایتھے جا کے اسی کہہ سکتے ہیں
جویں اسی اج کرنے ہاتھ چک کے کہہ سکنے کہ انج جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی 4 بیٹیاں دا انجی نکاح کیتا سی. کوئی قسمت والا جنازہ انج کیوں پڑھ دے ہو, کوئی کیوں دا پتہ نہیں, رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انج کیتا ہے. جدوں آ چیز آئے گی کہ ساڈا عمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عمل دے برابر جدوں آ جائے گا, وہ دے مطابق وہ دی شکل صورت اس جیسی ہو جائے گی, یقین جانو کوئی شے پھر جنت دے دروازے چوں ایمان والی نے روک نہیں سکتی. جدوں آ نظریہ آئے گا کہ نبی سی سنت کے مطابق اسی چلنے ہیں, مسجد داخل ہونے سجا پیر داخل کرنے, کیوں کھبا نہیں داخل ہو سکتا, کیوں کرنے جی سونے نبی دا حکم ہے اس واسطے کرنے. مسجد جو نکلنے لگیا کھبا پیر باہر کرنے, سجا کیوں نہیں کرتے جی کیوں دا پتہ نہیں, نبی علیہ السلام دی سنت ہے. آ جدو ساڈے سینے دے اندر یہ بات بیٹھ جائے گی تو پھر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اینا چیزاں دا ذکر کرن تو بعد کی انعام دیتا ہے. پیارے پیغمبر علیہ السلام نے سونا اعلان کیتا, فرمایا جن نے اللہ نو ایک من لیا آ ساریاں خوبیاں دے اندر آ گئیاں. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا داخل الجنہ علی ای عمل کانا, اگر کوئی کمی کوتاہی ہو بھی گئی ہے رب معاف کر کے نو جنت لازمی عطا کرن گے. اے شرطاں پوریاں ہو گئی, اللہ تے ایمان پورا ہو گیا, نیک اعمال بھی کر رہا ہے, تے نال اے بھی تیسری شرط قرآن نے رکھی ہے وَتَوَاصَوْا بِالْحَقِّ. اسلام نے یہ نہیں آخیا کہ اپنے تک ہی رہنا, بس اپنی نماز پڑھی گیا تے ٹھیک ہے, نا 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 نا. سورہ تحریم کے اندر رب نے اعلان فرمایا 28ویں پارے دی آخری سورت رب العالمین نے اعلان کیتا ہے. اللہ فرما رہے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا. ایمان والےو تہاڈا فریضہ ہے کہ اپنے آپ نو بھی جہنم تو بچانا ہے تے اپنے تعلق والیاں نو بھی بچانا ہے. اہلیکم تہاڈے گھر والے, رشتہ دار, تہاڈے ماتحت, جڑے تہاڈے دوست احباب نے جنہاں نال تہاڈا اٹھنا بیٹھنا ہے, تہاڈی ذمہ داری ہے جویں اپنے آپ نو جہنم تو بچان دی کوشش کردے انہاں نوں بھی بچانا تہاڈے ذمہ لازم ہے. شریعت نے صوفی نہیں بنایا کہ بس جو مار کے تے بیرو, نہیں, نکلو اللہ دے دین دی تبلیغ واسطے. وَتَوَاصَوْا بِالْحَقِّ. آسان ہوئیے نماز پڑھنا آ رہے ہو, رستے کسی دوست نو ساتھی نو دیکھیا نوجوان نو, آؤ بھائی جان آؤ نماز پڑھیے, اے وَتَوَاصَوْا بِالْحَقِّ ہے. اگر ایک بندہ بھی کوشش کرن دے نال نمازی بن گیا تے نبی علیہ السلام نے پیارے علی رضی اللہ عنہ نے فرمایا سی علی جنگ دے اندر جاندے ہو, جاندے ہی حملہ نہیں کر دینا بلکہ جا کے انہوں نے دین دی دعوت دینی ہے. ایک بندہ بھی اگر انہاں چوں مسلمان ہو جائے تو آڈی نجات واسطے وہی کافی ہو جائے گا. وَتَوَاصَوْا بِالْحَقِّ. آج اسی گنگے ہو گئے, گنگے نچن والے بد عقیدہ, بازاراں دے اندر گانے اچھی اچھی گا رہے نے, اسی نہیں روک سکتے, لیکن اسی نماز پڑھن جا رہے ہیں تے کسی نے بھی کہن جو کہ نہیں کیا ہو پائے جن نماز پڑھیے نا. شیطان دی تبلیغ عام ہو گئی ہے, اسلام دی تبلیغ جڑی وہ ٹھپی دی جا رہی ہے. تسی ویکھو نا ساری حکومت دی پالیسیاں کی نے. نماز پڑھتے ہوئیے تے سبزی ویچن والے احسان ہی نے نماز خراب کر چلیں گے.
آلو ٹماٹر اتنے روپے کلو، اچے اچے سپیکر لائے نے تے ساری آواز جے باہر نکل جائے تے پرچایا ہوتا ہے جی جاؤ ضمانت کراؤ جا کے. اسلام دی جڑی آواز ہے انہوں دبایا جا رہا ہے اور باقی کوئی پرواہ نہیں. اللہ دے پاک قرآن نے دسیا ہے مومنو کوئی پرواہ نہ کرے جو تواصو بالحق. جتھے رب نے موقع دیتا ہے کسی دفتر دے اندر اوتھے حق بات دی تلقین کرو. حق بات دی تلقین خالی نماز نہیں. اگر رب نے کرسی دے دیتی ہے دفتر دا کنٹرول ہے، رشوت دا دروازہ بند کرو وتواصوا بالحق. اگر کوارا نے اللہ دی رضا واسطے انہاں دا ڈیوٹی سمجھ کے فریضہ سمجھ کے انہاں دا کام کر کے دیو، اللہ تواڈے واسطے رزق دے دروازے کھولے گا. تسی اگر رشوت دے دروازے بند کرو گے تے اج ویکھو اپنے معاشرے دے اندر بجلی دا بل صحیح کران واسطے نال اینے پیسے بھی دینے پین گے. پھر کی ہوتے غریب آدمی کرے گا؟ یہ اسلامی حکومت ہے، اسلامی جمہوریہ پاکستان ہے. یہ قرآن دا فیصلہ ہے. جدو تسی حرام نہیں نہ چھوڑو گے اللہ تمہیں مانگت بنا دے گا. تو جدو رب وال آ جاؤ گے اللہ آسمان و زمین تو برکتاں دے دروازے کھول دے گا. اج کیوں نہیں کھل رہا ہے؟ ایمانداری نے دسو میرے نال تہاڈا دفتر زیادہ وا کسے دفتر دے اندروں کو رشوت کوئی دفتر والا نہ لیندا وے ثابت کر دے. 5 ٹائم دے نمازی افسر 5 ٹائم دے نمازی وہ بھی جدو معاملہ آئے جی اس تو بغیر تے کام ہی نہیں چلتا. تو پھر اللہ پھر ہندوستان چی واپس چلے جو پاکستان چون دی کا دی ضرورت سی. پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا سچا فرمان ہے، رب دا حکم ہے، حدیث قدسی ہے. اللہ آپ اعلان فرما رہے ہیں یا ابن آدم، آدم دے بیٹے، لو تدعو شیئا اتقاء للہ، اگر اللہ کو ڈر دیا کسے برے کام نو چھڑ دے، لآتاک اللہ خیرا منہ، اللہ دے نال تینوں بہتر عطا فرمان دے. چھڈو رشوت، ویکھو دروازے کھول دینے کے نہیں. سود لینا چھڑ دیو. اج ڈبی پئی ہے پوری قوم. فیکٹری والے یقین جانو اور دوسرے قسطاں دے اوتے چیزاں لینیاں دینیاں جائز نے، حرام نہیں. لیکن کدو جدو نقد تے ادھار دا ریٹ ایک ہوے گا، تے جدو نقد دی قیمت ہو رہے تے ادھار دی ہو رہے تے سری سود حرام ہے. لیکن ایڈا تسبہ بھی پڑیا تے 5 ٹائم دا نمازی بھی ہے تے نال سودی کاروبار بھی کر رہے ہیں، تسبیح بھی پھیری جا رہے ہیں. ایک آدھا اسلام ہے. شریعت نے تے دسیا سی خیر خائی کریا جے تے چنگی خیر خائی ہے. غریب بیچارہ دے نہیں سکتا تے انہوں گھٹ کرن دی بجائے 100 والی شاہ 150 ہی دین رہے ہیں تے بڑا خوش ہے جی میں وہی بڑی خیر خائی کیتی ہے. اللہ دے نبی دا فرمانے لا تبیعوا بیعتین فی بیعت واحدہ، ایک چیز دے 2 ریٹ نہیں. جے زیادہ تے سود ہے، جے گھاٹا لے تے وہ حلال ہے. آج کل استریاں چل رہی نے قسطاں دے اوتے، پکھے قسطاں دے اوتے، گڈیاں قسطاں دے اوتے. یاد رکھو رب نو کی جواب دینا ہے. ساری چیزاں رب دی رضا واسطے چھڑ دیو، اللہ رحمت دے دروازے کھول کے حلال طریقے نال عطا کرن گے. جن بینک والے نے بندے وہ آخی گے نہیں جی بلا سود، کوئی بلا سود نہیں. سود تو بغیر ایک سوئی بھی نہیں بینک والے دیں. اس واسطے اللہ دی ذات دے اوتے بھروسہ کرو، رشوت چھڑ دیو، سود چھڑ دیو. نتیجہ کی نکلے گا؟ اللہ دا وعدہ ہے آتاک اللہ خیرا منہ، اللہ نے تو اینو چھڈ میں تینوں اس تو بہتر عطا فرماواں گا. قسطاں والی جنیاں صورتاں چلدیاں نے سب سود نے. بولی والی کمیٹیاں ساریاں حرام نے، سارا سود ہے، لیکن چل رہے ہیں.
بھائیو قرآن نے کیا ہے؟ خالی کلمہ کم نہیں ہونا، کلمہ پڑھیا نیک عمال کرنے نے نال وتواصوا بالحق وتواصوا بالصبر کی کرنا ہے، حق بات دی تلقین کرنی ہے، کیا کم غلط ہے چھوڑ دیو، اور اے دے اندر تکلیفاں بھی آن گیاں، بڑا کچھ ہوئے گا۔ فرمایا وتواصوا بالصبر، آپ بھی صبر کرنا ہے تے دوجیاں نوں بھی صبر دی تلقین کرنی ہے۔ ظاہری طور تے بعض دفعہ ہوتا ہے جی ہمیں کم چھڑ دیتا ہے، ہن کی ہے جی قلت آ گئی، اللہ اندر نے ویخ قلت آئی ہے وقتی طور تے ویکھنا رحمت دا دروازہ کیویں کھلدا ہے۔ یہ چار شرطاں نے، الا الذین آمنوا، اللہ تے کامل ایمان، دوسرے نمبر تے نیک اعمال، نیک اعمال دیا دو شرطاں نے، یہ ترازو قائم کیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے۔ کیڑیاں شرطاں نے؟ جیڑا بھی عمل کرنا ہے نیت خالص ہوئے کہ میں رب نو راضی کرنے واسطے کرنا ہے، رب واسطے کرنا ہے، نیت خالص، عمل سنت دے مطابق، تے جے نیت خالص ہے عمل سنت دے مطابق ہے تے اللہ نے صحابی دی قربانی بھی قبول نہیں سی کیتی۔ نبی علیہ السلام دی سنت کی ہے کہ عید دی نماز پڑھ کے تے قربانی کرو۔ نبی علیہ السلام دے صحابی نے آکھیا میرا دل کردا ہے میری قربانی دا گوشت مدینے دے غریباں نوں سارے تو پہلے او دے گھر دے اندر پہنچے۔ کنی نیت چنگی ہے، کر دیتی ہے، بھیج دیتا ہے نماز تو پہلے۔ نبی علیہ السلام نو پتہ چلے، آپ نے فرمایا اے کنے کیتا ہے؟ صحابی خوش ہو کے آقا میں کیتا ہے، اس نظریے تے کیتا ہے۔ فرمایا نیت تیری بڑی چنگی ہے کہ عمل تیرا میری سنت دے خلاف ہے، قربانی کوئی نہیں عام گوشت ہویا ہے۔ شرط لائی ہے کہ عمل سنت دے مطابق بھی ہوئے تے نیت بھی خالص ہوئے، تے جے عمل سنت دے مطابق ہے نیت دے اندر دے خلاف آ گیا تے تاں بھی کوئی فائدہ نہیں۔ نیک عمل نیت خالص کر کے کہ اللہ میں اگر سجدہ دے رہا اللہ تینوں راضی کرنے واسطے، اللہ کسے مکرور دا قرضہ اتار رہا اللہ کو دے تے احسان نہیں کر رہا، تیرا میرے اتے احسان ہے اللہ، اے تیرے دیتے مال دے وچوں میں تیری رضا واسطے کر رہا۔ اور دیکھنا جدو اے نیت ہوئے گی رب العالمین غیب دے خزانے جو کنی مدد فرمان گے۔ تو اس واسطے بھائیو اللہ تبارک و تعالی ساڈے اندر چارے شرطاں پیدا کر دے، ایمان بھی اور نیک اعمال بھی اور نیکی دی تلقین کرنا، اور نیکی دے اتے اگر تکلیف آئے او دے اتے صبر کرنا، اللہ چارے خوبیاں ساڈے اندر پیدا فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔